الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم سیدنا محمد وآلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد رأى من آیات ربہ الکبریٰ۔ سامعین کرام، مسلمان اس لحاظ نال دنیا دی خوش قسمت ترین قوم ہے کہ اللہ تعالیٰ دا کلام انہاں کو بالکل اصل حالت جس طرح لوح محفوظ تو اتریا صحیح سالم موجود ہے۔ دنیا دی کوئی قوم جڑی اس کو اصل کلام اللہ تعالیٰ دا نہیں، مسلمان جڑے انہاں دے کول کلام الہی محفوظ ہے، مگر اس تو وڈی بد نصیبی اور بدقسمتی بھی کوئی نہیں۔ انہاں دی ہر محفل جنہ قرآن مہجور و متروک ہے، غریب ہے، پردیسی ہے، نہیں کوئی شے نہیں۔ محفلاں ہوندیاں دین دے نام تے، قرآن نام دی اتھے کوئی شے نہیں۔ تسی حیران نہ ہو، قرآن نہیں ہوندا، کوئی مولوی جڑا انہوں قرآن نہ کوئی تعلق نہیں ہوندا، کسی صوفی نہیں ہوندا۔ بالکل جس طرح علامہ اقبال رحمۃ اللہ علیہ نے فرمایا نا، صوفی پشمینہ پوشو حال مست از شراب نغمہ قوال مست۔ صوفی جڑا انہوں تے نشہ چڑھدا قوال دے راگ نہ، ساز وجن قوالی ہوئے تو انہوں مزہ تازہ، قرآن نہ نہیں آؤں گا۔ بس اتھے محفل سما ہو رہی ہے، انہوں دا لباس پہنیا مست ہوئے ہے، قوال دا جڑا نا شراب دا نشہ یہ غرق ہوئے۔ آتسد سیر راکی درد رشک، عراقی دے شعر فارسی دے پڑھے جان تو انہوں دے دل نوں اگ لگدی ہے، محبت دا جوش آن دے پڑکدا، در نمی ساز با قرآن محفر ہے۔ انہوں دی محفل قرآن دا دخل نہیں ہوندا۔ قرآن مجید جڑا برکت لی تلاوت کر دیو اللہ اللہ خیر، مڑ کے نہیں قرآن نوں پوچھنا بھی تو کی آنا کی نہیں آنا۔ مسجداں تو دے مولوی دا حال ہے، ملاں دا یہ حال ہے کہ بعض ضعیف و شاذ و مرسل کارہو از خطیب و دہلمی گفتارہو۔ حدیث دی کتاباں جنہوں دہلمی دی فردوس لبھی ہے، خطیب بغدادی دی کتاباں لبھی ہیں، ضعیف شاذ مرسل ردی کر کے جڑیاں روایتاں سٹھیاں نا انہاں نال ان دا کاروبار چلدا۔ اس تو دنیا مسلمان بیچارہ کدھر جائے کہ صوفی کو جاندہ تے قوالی ہے، مولوی کے جاندہ تے افسانے اور قصے۔ بدعت جڑی ہے بالکل اس طرح اللہ دے رسول علیہ السلام نے فرمایا سی کہ ایک وقت آنا بجے میں ہلکے کتے دا وڈیا جڑا نا دا زہر رگ رگ سرات کر جاندا، اس طرح امت دی رگ رگ بدعت وڑ جانی، ہر سال نویں ہے ودی جاندی ہے۔ روزے شروع ہو گئے، 27 تاریخ نو روزہ رکھو، مرد عورتاں رکھ دے، رات نو نفل پڑھے جا رہا ہے، یہ لیلۃ الاسراء معراج دی رات ہے، شب قدر نالوں بہتر ہے۔ حالانکہ پچھلے جمعے بھی تسی سنیا بے رب جاندا، کسے مسلمان خبر نہیں بے معراج کس سال چ ہویا سی تے کس مہینے چ ہویا سی تے کیڑی وہ تاریخ سی، کوئی ثبوت نہیں ہے۔ مگر کئی بندے بیچارے ملے پچھلے جمعے دباؤں آ کے اپنیاں بیویاں کو گئے، ساڑیاں عورتاں دیاں یار پتہ نہیں تسی کتھے جاندے جی، کیڑا دین لیاؤندے، ساری دنیا ستائی آندی ہے، تواڈے مولوی صاحب ہو گئی ہے۔ کریے کی دین مٹ گیا، بالکل بربادی ہو گئی ہے۔ نواں ہی دین، نویاں نفل نمازاں، نویاں جماعتاں، نویں روزے، اسلام مذاق بنتا جاتا، جو کچھ اللہ رسول اتاریا وہ نہیں، کولوں ہی اپنے کھان پین کا محکمہ۔ تو میرے سامنے ایسے صحیح بخاری دی شرح فتح الباری ہے، 7ویں جلد 203 صفحہ۔ باقی کتاباں بھی اتنا ہی ہیں، جتھے جتھے معراج دا بیان ہے، کوئی کتاب بھی اٹھائی اتھے لکھیا ہونا کہ اس بارے چ اختلاف ہویا ہے کہ معراج کس سال ہویا۔ کسی نے کیا ہے کہ نبوت تو پہلا ہویا، کوئی آندا بھی نہیں نبوت تو بعد ہویا تو ہجرت تو 1 سال پہلا، کئی لوگ جڑے انہوں نے آکھا 5 سال نبوت تو بعد ہویا۔ کانا فی رجب، کوئی آندا رجب دے مہینے چ ہے، کانا فی ربیع الاخر، کوئی آندا ربیع ثانی چ ہویا، او فی رمضان، کوئی آندا رمضان تے، او فی شوال، کوئی آندا شوال دے۔ نہ کوئی سر تے نہ پیر، کوئی شے خدا دی نہیں، مگر ملہ نوں مناؤن لئی کوئی دن چاہیے۔ اصل دین مٹ جائے، ظالم دنیا تے حکومتاں کرن، خلق خدا جڑیاں انہاں دیاں چیخاں جڑیاں اللہ دا عرش ہلا رہیاں ہون، عورتاں دی عزتاں لٹیاں جا رہیاں ہون،
دشمنوں کے قید خانے پڑھیاں لکھیاں مسلمان عورتیں جڑیاں پڑھو کارم کیویں چیخاں انہوں دی آ رہی، درندے انہوں نے کئی گناہ کر رہا ہے، اور مسلمان جڑے انہوں نے مولوی نوں حلوہ چاہیے ختم چاہیے، بس یہ دین ایمان ہے۔ یقین جانو سکھ آ جان ہندو آ جان اگے انگریز بھی رہے، یہاں دے اسلام دا کچھ نہیں بگڑتا، یہاں دا اسلام یہ مولود ہوئے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، ختم شتم ہو رہے ہیں کوئی نہیں، بھائی کوئی دین بھی لے کے اللہ دا رسول آیا سی، کوئی نظام سی کہ خلق خدا دے پڑھائی دا دنیا سے انتظام کرو، غریب نوں روٹی ملے، جنہاں کو مکان نہیں مکان ملن، بیماراں دا علاج ہوئے، بچیاں دیاں شادیاں ہون، خلق زمین تے آرام دی زندگی گزار لیکم الناس بالقسط۔ اللہ دا پیغمبر اس گل ہی آؤندے ختم درود دبائے جان، وہ اس خاطر زمین تے آؤندے کہ دنیا چ عدل قائم ہو جائے، کوئی بندہ جڑا اتنے ظلم نہ ہو سکے، خلق خدا انصاف نہ زندگی گزارے، وہ دی کوئی فکر نہیں، بالکل وہ بجائے نہ یہ ہوئی اب کسی دن شب برات بن گئی، ہوں شب معراج شب برات آ جانی 10-15 دن، کوئی شے خدا دی نہیں، میں ممبر سے بیٹھا نا رب جانتا ہے دین نہ کوئی چل، یہ شے کوئی خدا دے دین کا ایسا نہیں مگر دین بن چکا، اور نال اینیاں چیزاں شامل کر لیاں جنہاں دا اندازہ ہی کوئی نہیں۔ ہر مجلس تسی جاؤ تے شعراں چ بھی تے نثر چ بھی آئی ہے، رسول کریم علیہ الصلوۃ والسلام سنے جوڑے گئے، عرش تے جیسے پہنچے تے آپ جوڑا اتارن لگے کہ موسیٰ علیہ السلام بھی جدو طور تے گئے سی تے اللہ دا حکم آیا سی اپنیاں جتیاں اتار دینا قبل واد المقدس تو پاک میدان سے ہم، رسول کریم علیہ السلام بھی سوچیا بھی یہ گل میرے لیے ہونی لا دیاں، تے حکم آیا نا تو نہ جوڑا لائی، وہ موسیٰ ہی سی، تیرے جوڑیاں دی برکت عرش نوں بھی چاہیے، چاڑیا سارے جوڑے عرشاں، دعائی خدا دی کوئی پوچھدا نہیں، خلق تنی ہو گئی ہے بھی یہ مولوی نہیں تو پکڑیا جائے، قرآن موجود ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیثاں موجود ہے، خدا دیا بندیا ہر شے اللہ دے رسول نے بیان کی، تو کتنے کھاڑیاں بنا لی، سنے جوڑے عرشاں تے چڑھ جانا، بالکل بروٹی گل۔ خود مولانا مرزا خان بریلوی رحمۃ اللہ علیہ لوگوں نے پوچھا بیا قصہ مشہوروں نے آخیا کون جانتا جوڑا ہے سی یا نہیں سی، کولوں ہی گلاں بنائیاں، کہن لگے مہارج نمبر لکھا انہوں نے، وہ مولانا کہن لگے کوئی کتاباں لکھنے والے نے وقت ضائع کیتے اور خلق خدا نو گمراہ کرنے کا سامان کیتا، کوئی کتاب دا نام لحاظ کرو کہ اللہ دے رسول دی کوئی صحیح حدیثاں دی کتاب کوئی قرآن ہوئے، تو میں بے شک حاضری تھوڑی میرے ریکارڈ ہو جانا، یہ خطبہ پہنچنا چاہیے کہ معراج دے سلسلے گپاں ختم ہونی چاہیے، انہاں دا کوئی وجود نہیں، کوئی انہاں دا دین دے اندر حصہ نہیں، اے مجموعۃ رسائل لکھنی۔ الامام المحدث الفقیہ شیخ محمد عبد الحی اللکھنوی الہندی، تو رسالہ ہے لکھا انہوں نے، مولانا عبد الحی لکھنوی رحمۃ اللہ علیہ دے رسالے جنہاں چ ایک رسالہ نبی علیہ الصلوۃ والسلام دے نالائل مبارک لائے کہ آپ کس طرح دی جتی پہن دے دی، یعنی ہر شے چھوٹی تو چھوٹی دی بھی لوگوں نے تحقیق کی ہے، وہ دا بیان کیتا۔ تو پھر اس سلسلے چ لکھ دے الفصل الثانی 72 صفحہ، فی الامور المتفرقۃ التی لا توجد الا فی قلیل من الزبر المتعلقۃ بالنعال النبویۃ علی صاحبها فرض الصلاۃ والتحیہ، کہ جڑیاں چیزاں عام کتاباں نہیں ملدیاں، بہت گھٹ کتاباں جنہاں دا ذکر ہوندا ہے رسول کریم علیہ السلام دے نال دے ذکر، فمن ذلک مشتہر فیما بین القصاص ان نبی صلی اللہ علیہ وسلم اسریا فی لیلۃ المعراج بنالہ، جڑی قصہ گوانچ گلاں مشہور ہو گئیاں، کہانیاں بناؤن والے افسانے انہاں چ بھی ہے کہ رسول کریم علیہ السلام سنے جوڑے جڑے سی وہ معراج دی رات گئے، فلما ذهب الى السماوات العلی، جدو آسماناں دی بلندیاں تے پہنچے، ووصل الى العرش المعلی، عرش معلی تے گئے، اراد بخلع نعلیہ تأدبا ونظرا الى قوله تعالی لموسیٰ اخلع نعلیک انک بالوادی المقدس طویٰ، تو رسول کریم علیہ السلام نے چاہا جتیاں اتار دیں، ادب ہے، تے نالے موسیٰ علیہ السلام نے حکم ہوا سی تو جتیاں اتار دے پاک میدان دے، فنودی من الملک المعلی الاعلی یا محمد لا تخلع نعلیک، اللہ دی طرف آواز آئی کہ جوڑے نہ اتارے۔ وقد ذکر بعض الشعراء والمداحین ایضا هذه القصہ فی اشعار مدواوین وانتشر ذلك فی عوام و خواسم، اگے پھر لکھا اب کئیاں شاعراں نے اپنے نظم نثر سے بھی انہوں نظم کر دیتا، اس تو عامہ جو مشہور ہو گیا تو خاصاں جی ہو گیا، اگے کئیاں دے عربی شعر بھی لکھے۔ وقد كنت حين سمعت هذا القصہ من بعد الوعاظ اقول في نفسی ان هذا الامر ليس ببعيد بالنسبة الى رفعت حضرت المصطفیٰ صلی اللہ علیہ وسلم، 73 صفحے،
ਕਹਿੰਦੇ ਜਦੋਂ ਮੈਂ ਬਾਅਦੇ ਵਾਇਜ਼ਾਂ ਕੋਲੋਂ ਮੌਲਵੀਆਂ ਕੋਲੋਂ ਇਹ ਸੁਣਦਾ ਹੁੰਦਾ ਸੀ ਨਾ ਕਿ ਮੇਰੇ ਦਿਲ 'ਚ ਗੱਲ ਆਉਂਦੀ ਸੀ ਵੀ ਕੋਈ ਵੱਡੀ ਗੱਲ 'ਚ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਸ਼ਾਨ ਬੜੀ ਉੱਚੀ ਹੈ, ਇਸ ਤੋਂ ਕੋਈ ਨਾਮੁਮਕਿਨ ਨਹੀਂ ਵੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਐਸਾ ਹੀ ਕੀਤਾ ਹੋਵੇ। ਵੈਨ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਜ਼ਲ ਵਰਾ ਸਾਇਰ ਆਲਮੀਨ, ਸਾਰੇ ਜਹਾਨਾਂ 'ਤੇ ਆਪ ਨੂੰ ਦਰਜਾ ਉੱਚਾ ਦਿੱਤਾ। ਵਸ਼ਰਫਾ ਬਕਦਮ ਸਮਾਵਾਤ ਵਲ ਅਰਜ਼ੀਨ, ਅਤੇ ਆਪ ਦੇ ਕਦਮਾਂ ਦੀ ਬਰਕਤ ਨਾਲ ਅਸਮਾਨਾਂ ਜ਼ਮੀਨਾਂ ਨੂੰ ਇੱਜ਼ਤ ਬਖਸ਼ੀ ਹੈ। ਫਲਾ ਬੋਜ਼ਾ ਫੀ ਅਨ ਯਸਰਿਆ ਬਈ ਬਿਨਾਰੀ, ਤਾਂ ਕੋਈ ਇਹਦੇ 'ਚ ਵੱਡੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਿਸੇ ਨੇ ਜੁੱਤੀਆਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਲੈ ਗਿਆ ਹੋਵੇ। ਵੈਕੂਲ ਲੌਲਾ ਤਖਲਾ ਨਾਲੈਕ, اور ایک کیا ہوئے بنا اتار لیکن مارم یسبت اللہ میں روایت ضعیفہ لا نجتر اللہ تکلم بھئی، مگر جب تک کوئی روایت نہ ملے کہ اللہ دے رسول نے دا کتے بیان کیتا ہوئے، پاویں ضعیف روایت ہی کیتا ہوئے، انہاں چر سانو حق نہیں پہنچتا کہ اسی زبانہ کھولی۔ مولا عبدالعزیز رحمۃ اللہ علیہ ایڈا وڈا عالم 40 سال دی عمر موت ہوئی ہے اور کتاب نہیں لکھ کے مریا، بریلوی دیوبندی اہل حدیث ہوندے معجزہ ہی سی رب۔ تو مولانا فرماتے دل نہیں سی منتا بھی ہو سکتا سب کچھ، مگر کہہ دیتا نہیں سکتے کوئی روایت ملے، ضعیف ہی ملے، انہاں چر اسی کس طرح یہ جرت کر سکتے ہیں۔ اعلان اطلاعات علی کلام المقرئی وغیرہ، ادوں بعد علامہ مقرئی دا کلام ملیا، بڑے عالم سپین گزرے، انہاں دا جس میں پڑھیا ساری بحث دوجے فضا والا ترددی تے میرا شک اور تردد دور ہو گیا۔ وضاحب تحیری، اور میری حیرت جاندی رہی۔ ونادیت علی رؤوس المجالس، تو میں پھر مجلساں کھڑو کے ڈنکے دی چوٹ رکھیا ان ھذا القصۃ موضوعۃ مخترۃ مختلق، کہ قصہ من کڑتیا بنوٹیا اور جعلی بنایا گیا، یہ کوئی روایت نہیں، نہ کچی نہ پکی، یہ بنوٹی کسے تو ہی بنائے۔ اگے بھی ساری پھر بحث اسی طرح چلتی جاندی ہے۔ یہ جی فرماندے ما انی لم ارى ما یاد ذلک من کتب سنہ بعد الفصل الشدید۔ فتح الملحاظ لکھ دیا کہ شیخ فرماندے میں بہت کوشش کی تھی حدیث کی کتاباں چو ڈھونڈیا بھائی کوئی شاید یہ تائید کرے کسی وجہ کوئی تھوڑا بہت سہارا ملے، مگر بہت سارے بحث تو بعد فس سب ترک ہو جائے۔ ہوں انصاف کی گل ہے بیس کسی نے چک کے پرا سٹتا جائے، کوئی بندہ انہوں نے بیان کرے اور جڑا بیان کرے انہوں نے آکا ڈر جا خدا دے رسول دے ممبر سے بہ کے جھوٹ بولتا تو کہڑی میرا آج دی حدیث حضور نے دسیا تھا ہاں فس ثواب ترک ذالک اذ لم یثبت لنا، کیونکہ ثابت نہیں ہوا۔ اے ہوں وہ مشہور گلاں دا رد میں کر رہا جہڑیاں روز تسی سنتے جی، یہاں دی جڑ کٹاں تاکہ قیامت دے دن کہنے والا بنا میں انہوں نے پہنچاتا سی یہ گپاں دے انہاں دی حقیقت کوئی نہیں، اور جبے پہن کے لوگ سارے لوگوں نے بے وقوف بنانے بھی لوگ سارے ہاتھ چومن سانوں زندہ باد کہن، کچھ نہیں ہو رہا انہوں دا مقصد۔ ومثل هذا لا يكتم علیہ باللہ بتوفیق توفیق، اور آندے یہ ہو جی گل غیب دی گل کہ آسمانہ تے کی ہویا سی، لا یکتم علیہ اللہ بتوفیق، یہ تے رسول دسے آپ خدا رضا نبی اس گل بیان کرے تے تادی دلیری بندہ کر سکتا، ورنہ اپنی طرفوں یہ گلاں کرنی ہیں۔ وقد انکر غیر واحد من حفاظ الاسلام وحملۃ السنۃ ونقاد الحدیث وسیارفتہ وشن ولا من قال وسر بین موضوع مختلف۔ ہاں اس تو آندے بڑے بڑے جڑے اسلام دے حافظ سی اور حدیثاں نوں جانن والے سی اور پرکھن والے سی تے بالکل سنیاریاں دی طرح جڑے صراف سی، انہوں نے اس گل نوں پرکھیا اور جڑے قصہ بیان کردے سی انہوں نے برا پڑا کیا، وسرہ بینہ موضوع مختلف، اور بالکل اعلان کیتا بھی یہ کہانی جھوٹھی، نہ جوڑیاں دا کوئی ثبوت ہے نہ یہ اللہ تعالیٰ دے اس کہن دا کوئی بیان ہے۔ وقد سئل الامام رضی الدین القزوینی رحمہ اللہ عنہ وطی النبی صلی اللہ علیہ وسلم عرش بنا علیہ وقال رب جل جلالہ لقد شرف العرش بنا سے فلیسا بے صحیح ولیسا بے ثابت۔ امام قزوینی رحمۃ اللہ علیہ عنہ پوچھا گیا کہ جڑا آندے حضور عرش تے گئے تھی پیارا بنے آکھیا عرش نوں بھی اج عزت مل گئی تیرے جوڑوں نہ فلیسا بے صحیح ولا بے ثابت، نہ ایک قصہ درست ہے نہ دا کوئی ثبوت ہے، بل وصول ولا ضرورت العرش لم یثبت فی خبر صحیح ولا حسن ولا ثابت اصل۔ اے دوجی گل بھی ہے کہ عرش تے حضور دا جانا اے دے بارے چی کوئی صحیح حسن اور کمزور روایت بھی ثابت نہیں، اے بھی جوڑے تے کجار ہے۔ عرش تے جانا بھی بنوٹی، عرش صرف خدا دا عرش ہے، کوئی رسول خدا نہیں اتنے گیا، اور ساری مخلوق دی حد جتوں گاں نبی علیہ السلام ٹپیا تے نہ جبریل ٹپیا وہ سدرۃ المنتہا۔ یاد رکھو معراج کہانیاں بند کرو کہ سدرۃ المنتہا تو اگے نہ کدی کوئی گیا تو نہ جا سکتا، مخلوق دی آخری یاد دو ہے، اتوں تک جہان جانا اگے رب دی دنیا، کوئی پتہ نہیں خدا دا جہان اگے کڈا لمبا چوڑا، اتنے کوئی بندہ نہیں جانتا ہوگا۔
सिदरत अल मुंतहा जड़ा उत्थे जन्नत अल मावा है, एक ऐसा बाग है जिहदे कोठियां ते बंगले ते हर महकमे के फरिश्ते इंचार्ज उत्थे रहिंदे, बारिशां दे भी मौत दे भी सब दे दफ्तर है उत्थे, जिवें समझो पार्लीमेंट हुंदी है इदां ही अल मला उल आला सुप्रीम काउंसिल उत्थे रहिंदी हर महकमा जिहड़ा इंचार्ज फरिश्ते, और उत्थे अल्लाह ताला दा हुक्म उतरदा, उत्थे आवाज़ आउंदी है। और आवाज़ अल्लाह के रसूल अलैहिस्सलाम ने उस ज़माने के मुताबिक समझाया भाई जिवें जंजीर जी ना लोहे ते मारी जाती पत्थर ते इदां आवाज़ पैदा होती है। टैलीफोन है नहीं सी, नहीं जो आप उस ज़माने च जिक्र कर। और दसिया भी जिस आवाज़ आनी शुरू होंगी ना टिक टिक होंगी है, जिस फरिश्ते के महकमे मुताबिक होंगी है ऐ पर कंबदे, सारा दफ्तर कंबदा और सारी कौंसल से रौब तारी, सब फरिश्ते खौफजदा होंगे। हत्ता इज़ा फुज़िअन कुरूबिहिम, कुरान आंदा जदों फिर रौब दूर होंदा, डर जांदा रहिंदा, फिर पुछदे उन्होंने माज़ा क़ाल रब्बुकुम, की परवरदिगार दा हुक्म जारी होया, दुनिया फना कर देनी है कि तो आंदा क़ालुल हक़, खैर ही अदे। फिर थले दे आसमान नूं थले दे नूं अपने महकमे नूं फिर गां तो कन्वे करी जांदा, दसी जांदा हुक्म सारा। इस तो अल्लाह रब्बुल आलमीन ने वो जहान जिहड़ा बनाया सिदरतुल मुंतहा हद है, इस तो अगे जिहड़ा आंदा विखावे ना अर्श ना जोड़े, सब बनौटी गल्लां। समझो 172 तो लैके 75 सफ़े तक यहो बहस है, मैं थोड़े थोड़े टुकड़े पढ़ रहा। तो कहिंदे कि अल्लाह के रसूल अलैहिस्सलाम दा अर्श तक जाना किसे सही हसन अल साहब हदीस ने आया वन्नमा साफिल अखबार इंतज़ा सिदरतुल मुंतहा फस, सही हदीसां जो कुछ आया सिर्फ सिदरतुल मुंतहा, उतों तक रसूल करीम अलैहिस्सलाम गए। वम मेरा मावरा फलम यसे, उस तो अगे दी गल्लां सारियां अपनी बनौटी बनाई, कोई शै नहीं, इन्हां दा कोई जवाब नहीं। अगे 74 सफ़े फिरदे वक़द वरदत किस्सतुल इसरा मुतव्वलतन व मुख्तसरतन अन नहव 40 सहाबियन, 40 सहाबा किराम ही हैं, बाद दे लोग फिर बहुत हो गए ना, 40 हजूर तो ही सुनने वाले हैं जिन्हां तो ये मेराज का किस्सा आया। किसी ने लंबा बयान किया, किसी ने थोड़ा टुकड़े बयान किए, 40 सहाबियाँ तो है। वलैसा फी हदीस अहद मिन मन्नहु सल्लल्लाहु अलैहि वसल्लम कान फी तिल्क रहलते फी रिजली नार, किसी एक दी हदीस भी नहीं उन्हें सहाबियाँ दी बेहजूर के कदमां जोड़ा, जुत्ती मुबारक होने का किसी एक भी नहीं बयान किया। वैन मजालिक शै वाक़ाफ़ी नज़ने बाद सास जाहल, ये बाज किस्सा को जाहिल जड़े है उन्होंने शहर शोर से गल चल पई तो सारी दुनिया को लैके तुर पई। वलाम युज़्कर अर्श, और ना किते अर्श की गल आई। वलम यरद फी हदीसन सही वला हसन वला ज़ईफ़ अन्न अलैहिस्सलातु वस्सलाम जावज़ा सिदरतुल मुंतहा, किसी सही हसन बल्कि कमज़ोर हदीस भी नहीं कि रसूल करीम अलैहिस्सलाम अगे लंघ गए उस तो सिदरतुल मुंतहा, बल सबत अन्नु इंतहा इलैहा, बस इत्थों तक ही आया कि रसूल करीम अलैहिस्सलातु वस्सलाम इत्थों तक गए। वलम यरद फी खबरन साबितिन वला ज़ईफ़िन अन्नहु सल्लल्लाहु अलैहि वसल्लम अर्श, किसी हदीस पाक नहीं कि हजूर अर्श से चढ़ गए। वला आलम खबर वरदा फी अन्नहु अला अर्श इल्ला मा रवाहु इब्न अबी दुनिया बिल मुखारिक, आंदे सिवाया एक ज़ईफ़ रवायत तो किने बयान किया वह खबर मुरसलातकुम बिल हुज्जा फी हाज़िल बाब, ये दसिया कि रसूल आ गया तो वेख्या तो एक आदमी छुपया सी अर्श दे नूर, क्या है किहड़ा फरिश्ता, क्या है फरिश्ता नहीं, क्या नबी है क्या नहीं, कौन है, क्या है वो आदमी जरा दुनिया हर वेले ज़बान जी अल्लाह के जिक्र नाल तर रही थी और यदा दिल हर वक्त मसदा लगा वाह खबर मुरसल ला तकुम बिल हुज्जा फी हाज़िल बाब, ये भी रद्दी रवायत है, ये भी हुज्जत कायम नहीं होंदी। इस तो ना अर्श वेख्या ना अर्श ते चढ़िया ना उत्थे कोई गल हुई। वमा ज़ुकिरा फी सवाल साबिक़ मिन नूर कल अर्श मिना अलैहि फ़क़ातलल्लाहु मन वज़अहु, जड़ा ये आंदा सवाल पूछा गया कि नबी अलैहिस्सलाम सने जोड़े अरसां से चढ़े, आलम ने नाराज़ हो के इमाम ने फरमाया क़ातलल्लाहु मन वज़अहु, जैसे गल कड़ी है अल्लाह उत्ते लानत करे और उन्होंने हलाक करे, उस बेईमान का बेड़ा गर्क करे, क्यों दीन ते हजे कफसाने करे। मादम हया हुआ आदाबो, किड्डा बेहयार बेशर्म आदमी सी, अल्लाह के रसूल के दीन की मनकरत गल्लां बनाउंदे रहे। वमाजरा वाल अख्तिलाक कज़ बड़ा सईदुल मुतद्दवीन सल्लल्लाहु अलैहि वसल्लम, और अल्लाह के रसूल के बारे च दिलों बना बना के गल्लां उम्मत नूं फैलाउंदे, इंतहा कलामुल मुकरे। इमाम लिखते लखनवी जदों मैं मुकरे का कलाम पढ़िया इस इमाम का तो मेरा फिर वो हैरानी जाती रही भी बाकी मेरा दिल आंदा सी भी यार हो सकता मेरे आयात किते नहीं, कई सफ़े फिर इमाम दे नकल कर तो आंदा बड़िया बड़िया सवाल होया, उन्होंने कहा कोई शै नहीं, ये अंदर कोई हकीकत नहीं।
وبل جملہ تے فرقی صلی اللہ علیہ وسلم السماوات بنال وتیوبی لم یثبت خلاصہ آندا یہ نکلیا کہ رسول کریم علیہ السلام دا سنے جوڑے آسماناں تے جانا عرش تے چڑھنا ثابت نہیں ہویا وما لم یثبت لا یجوز لنا ان نجترئ علی ذکری تے جیڑی شے اللہ رسول تو پکی نہ ثابت ہوئے سانوں حق نہیں پہنچدا سارے لیے جائز نہیں بھی اسی وہ ذکر لیے اپنی زبان کھولی اپنے منہ گل کریے مجرم ہو جائیں گے خدا رسول دے بہتان لاؤنے بل یجب علینا اللہ نذکرہ الا وکون موضوعا منظمہ بلکہ یہو جی گل اگر بیان کرنی پوے تو ضروری ہے بیان کر کے نال ہی دسیے کہ موضوع ہے من کرتا ہے یہ نال بیان کریے ورنہ مجرم ہو جاؤں گے کہ جھوٹھی گل کر کے چپ کر رہے تسی اگے ذکر کیوں نہیں کیتا کہ بناوٹی گل ہے واللہ عالم بحقیقت کما فی نظائرہ من الاخبار الموضوعات والقصص المجعولات واللہ عالم بحقیقت الامور والیہ ترجع الامور اے سمجھ لو 72 73 74 اے سارے جڑے نا صفحے 75 تک اسے 8 امام دے سارے رسالے چھٹ پیا جنہاں چ کہ جدا نا غایت المقال فیما یتعلق بالنعال یہ تواڈے سامنے پڑھیا بے نام مہینے ڈیٹ دا کسی نوں پتہ جے جڑا مناوندا انہوں آگا پہلے ثابت تے کر لا اس مہینے معراج ہوئی جی پھر مناوندا پھری ہاں صرف حلوے مانڈے کھان نہیں ہے تانوں تے نہ بھائی آسمان تے حضور دا سنے جوڑے جان دا کوئی ثبوت ہے تے نہ عرش تے چڑھن دا ذکر اگے ایک گل بڑی مشہور کر دیتی پھیلا دیتی کہ رسول کریم علیہ السلام نے پھر رب نوں ویکھیا کوئی خدا تو نہ ڈرے قرآن نے 2 جگہ معراج دا بیان کیتا دوویں تھائیں دسیا بھی کادے لئی کرایا کیوں کوئی نہیں آکھیا میں پردہ ہٹا کے اپنا آپ کھاؤنا گل ہی نہیں آئی سورہ بنی اسرائیل کی آکھیا لنریاہ من آیاتنا اساں اپنے بندے نوں یہ سفر کرایا تاکہ اپنیاں نشانیاں چوں اپنیاں عجیب چیزاں چوں کچھ انہوں بکھائیے ساریاں ہی نہیں آکھیا لنریاہ من آیاتنا اپنی قدرت دے کچھ بڑے بڑے نشان بکھائیے تے جدوں بکھایا وہ بھی صورت میں نجم دی آیت پڑھی خود لقد رأى من آیات ربہ الکبریٰ کہ اللہ دے رسول نے اپنے رب دی بڑی بڑی نشانیاں چوں کچھ ویکھیاں نشانیاں دی گل آئی ہے رب دے ویکھن دی کوئی نہیں آئی اس پاروں جدوں اس زمانے چی کچھ لوگوں نے ہوئیاں گپاں مارنیاں شروع کیتیاں اما عائشہ رضی اللہ تعالیٰ نے آکھا توبہ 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 اللہ تو ڈر جاؤ میرے لوں کھڑے ہو گئے جدوں تسی یہ گل کہی کہ اللہ دے رسول نے رب نوں ویکھیا اے صحیح بخاری شریف میں ہم پڑھ رہے ہیں 606 صفحہ اور 8ویں جلد نال ہی صحیح بخاری نال فتح الباری ام مسروق قال قلت لعائشہ رضی اللہ عنہ یا امتا حل را محمد صلی اللہ علیہ وسلم ربا میں کہ اماں جی کیا رسول خدا نے رب نوں ویکھیا فقالت لقد کف شعری مما قلتا عمر من عائشہ رضی اللہ نے فرمایا پتر جو تم گل کہی ہے تیری یہ گل سن کے میرے جسم دے رونگٹے کھڑے ہو جسم کمب گیا تسی رب نوں کی سمجھیا بھی کوئی بندہ جڑا اٹھے لا کے بیٹھا پردہ چکتا ویکھتا کوئی خود ڈریا کرو خدا تو ایسی گل تو کیتی ہے این انت من ثلاث من حدثک فقد کذبا سن پتر 3 گلاں اجے تک نہیں تو سمجھ سکیا انہاں گلاں دی تانوں سمجھ نہیں آئی دین دا تانوں سمجھ کی آیا فرمایا سن لا 3 گلاں جڑیاں تینوں یہ کبے کوئی آدمی بیان کرے تیرے سامنے انہوں سمجھ لا کہ جھوٹا گل کردا وہ بندہ جھوٹ بولدا یہ 3 گلاں دین دے بالکل خلاف ہے من حدثک ان محمد صلی اللہ علیہ وسلم را ربہ فقد کذب جس شخص تینوں کہا بے رسول اللہ نے خدا نوں ویکھیا انہیں بھی جھوٹ بولیا اور دوجی حدیث پاک تو ہوندا فرمایا فقد اعظم الفریات اللہ انہیں اللہ تعالیٰ تے بہت بڑا بہتان لایا تے کئی جھوٹھی گل کر کے خدا رسول دے ذمہ لاتی ہاں ایڈا بڑا جھوٹ کہ رسول اللہ نے خدا نوں ویکھیا ثم قرت لا تدرک الابصار وهو یدرک الابصار وهو لطیف الخبیر پھر سورہ اعلان نام دی آیت پڑھی کہ تانوں قرآن بھی نہیں آوندا اللہ آندا اللہ تعالیٰ اکھاں نوں ویکھدا ساری مخلوق دیاں نسلاں اودے سامنے ہیں سب دیاں نگاہ ویکھ رہا انہوں کوئی اکھ نہیں ویکھ لا تدرک الابصار قرآن سے دعائی دین دیا کہ اکھاں دا کام ہی نہیں انہوں پارن وہ یدرک الابصار وہ اکھاں نوں پاوندا وہ لطیف الخبیر اکھاں نے انہوں ویکھنا کی ہے وہ کوئی جسمانی شے لطیف اور جنی کوئی شے لطیف ہوندی رب رب ہے دنیاوی شیاں چ لطیف شے نظر نہیں آتی ہوا لطیف ہے سوائے جو مٹی کٹا رہ جائے تو نظر آؤں ہوا نہیں دستی میرے تھوڑے جسم نہ ٹچ کر رہی ہے کوئی ویکھ سکتا کی ہے کوئی لطیف ہے شاید روح لطیف ہے
نظر نہیں آؤں فرشتے اور جنات اللہ فرمایا لطیف نور و نور الخبیر انہوں نہ پتا ہوئے دنیا کا تو پھر وہ جہان کی خبر ہی نہیں رکھتا وہ سب نوں ویکھ رہا انہوں کچھ نہیں کہتا اور دوجی آیت پڑھی قرآن پاک دی وما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا قرآن پاک نے صاف کہتا ما کان لبشر پاویں کوئی ہوئے نبی تو پاویں رسول کسے بشر دی طاقت نہیں بھی رب نام نے سامنے کلام کر سکے جدوں کلام ہویا تین طرح ہویا الا وحیا یا اللہ تعالیٰ وہ دل چ گل پا دیندا او من ورائے حجاب یا پردے پچھوں آواز آتی ہے موسیٰ علیہ السلام سنتے دسدا کچھ نہیں او یرسلا رسولا یا فرشتہ آ جاتا تو آ کے بندے دی شکل دس دینا اے تین شکلاں جہاں خدا کلام کردا خدا نو ویکھنا بکھیڑ ہے من حدثک انہ یعلم ما فی غد قد کذب اور دوسری گل پتر سمجھ لا جہڑا بندہ دعویٰ کرے کہ نبی یا کوئی دوسرا بندہ کل دے بارے جانتا کل نو کی ہونا جو کچھ بھی ایتھے کو نجومیاں کو تریا پھردا کوئی ستارہ چراسا کو فرمایا جو کہے کہ میں کل دے بارے جاننا ہونا وہ بھی جھوٹ بولدا ثم کرت وما تدری نفس ماذا تکسب غدا اور قرآن سورہ لقمان سندا کوئی جان نہیں جانتی کل وہ کی ہونا نہ نبی نو پتہ میرے نال کی کل بن جاندی کیوں جھوٹ بول دے من حدثک انہ قد کذب اور نال تیسری گل پک گئی ہے اے بیٹا مسروق جڑا تینوں کہے کہ رسول اللہ نے دین تو کچھ لکا دیا اللہ تعالیٰ نے جڑا دین دسیا سارا نہیں دسیا کچھ راز دے طور دسیا سینہ بسینہ دسیا درویشاں نوں دسیا پیراں کو تریا آوندا انہاں دی بیعت کرو انہاں کو علم ہے فرمایا جو کہے کہ اللہ دے رسول نے ایک دین جڑا سی عام نہیں دسیا چھپایا وہ بھی جھوٹ بولدا ثم کرد یا ایھا رسول بلغ ما انزل الیک من ربک اور کیا قرآن چاہتا ہے رسول جو کچھ تیرے رب کی طرف اترا ہے سارا پہنچا دے وَإِن تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ تے جے تو ایک کام نہ کیتا کہ تو پھر اللہ کا پیغام نہیں پہنچایا تو قصوروار ہوئیں گا رب دے پٹیرے کھڑا ہو جائے خدا تے رسول نوں یہ آندا تسی آندے رسول نے چھپا لیا اے تین گلاں اماں جی نے آکھیاں کہ جیڑا کہے کہ رسول اللہ نے رب نوں ویکھیا جیڑا کہ کل دا پتہ جیڑا کہے کہ حضور نے کوئی دین چھپا کے دسیا جھوٹ بول وَلَٰكِن رَأَىٰ جِبْرِيلُ علیہ السلام فی صورت مرتین جڑا قرآن پاک سے آیا بے نیڑے ہویا تو کعبہ کا حسین ہویا تو سارا یہ جبریل علیہ السلام دی گل ہے حضرت جبریل علیہ السلام نو ساری عمر حضور نے اپنی اصل شکل دو باری ویکھیا ساری عمر دو باری اصل شکل ویکھیا فرشتیاں جی ورنہ انسانی شکل چاہتا رہا ایک باری زمین تے ویکھیا جدا سورہ نجم جس طرح بیان ہویا واہ بالافق المبین رسول کریم نے نظر ماری تو اسے آسمان دے کنارے تے 600 پر اور ایڈے وڈے مشرق تو مغرب تک اختیار سی ثم دنا فتدلی پھر تھلے اتریا اور بالکل آپ دے قریب ہو گیا فکان کعبہ قوسین او ادنی پھر اینا فاصلہ رہ گیا جنہ 2 ہاتھ دا 2 ہاتھ دے فاصلے تے آ کے کھڑا ہو گیا یہ دی حضرت عبداللہ ابن عباس تشریح کی تھی بے قوس دا مطلب کمان نہ کریا کرو عام تسی یہی ہے قوسین کمانہ نو آکھی دا ایک کمانہ کمونہ دی گل کوئی نہیں ایک قوس تو مراد پیمانہ ہے ہاتھ جس ملا جندا وَيَنبَغِي أَن يَكُونَ هَذَا الْقَوْلُ هُوَ الرَّاجِحُ فَقَدْ أَخْرَجَ ابْنُ مَرْدُويَةَ بِإِسْنَادٍ صحيح ابن عباس قال الكعب القدر والقوسین الذراع ابن عباس فرمایا جڑا کعبہ قوسین کیا کعب اندازے نو آندے اور قوسین ہاتھ نو آندے جس ہاتھ نام آپ 2 ہاتھ دے فاصلے جبریل علیہ السلام رہ گیا فَأَوْحَىٰ إِلَىٰ عَبْدِهِ مَا پھر اللہ نے دن اپنے بندے تے وحی کیتی جبریل علیہ السلام دیں ایک وری زمین تے ویکھی ایک وری دوجی ولا قدرا نزلۃ اخری عند سدرۃ المنتہی دوسری وری جدوں پھر سدرۃ المنتہی تے پہنچے اسے اپنی اصل شکل تے نظر آیا 2 وری صرف حضور نے ویکھیا اصل شکل تو فرمایا جڑا ویکھن دی گل آوندی نا نیڑے ہویا اور رب نہیں نیڑے ہویا تے نہ پرے ہویا وہ جبریل علیہ السلام ہے جنہوں 2 وری حضور علیہ السلام نے دیکھا اس تو ہی حضرت ابن مسعود ہی فرماتے وَلِلنَّسَائِي مِن طریق عبد الرحمن بن یزید ابن مسعود ابصر جبریل ولم یبصر رب اپنے رب نو کوئی نہیں ویکھیا جبریل نو ویکھیا تدے اللہ دا نشانیاں میریاں ویکھیاں بڑی بڑی قدرت دے نشان ویکھے رب نہیں ویکھیا اور ایک گل سارے تواڈے دے پتہ نہیں میں کہہ دینا رب نو ویکھیا تو پھر حضور دی نیکیاں ختم ہو چکی اے میرے کو نقطے دی گل سنو میرے تے کفر دا فتویٰ لا رب نظر آ گیا تو بندے دی نیکیاں دا کوئی وزن نہ رہا نیکی دا وزن ہی بالغیب تے ہے اسی نہیں خدا نو ویکھ رہے تے نیکیاں کر رہے ہیں تے عمل دا مل پینا خاشع الرحمن بالغیب بین ویکھیا جڑے مر رہے ہیں جدوں دیسی پینا انہیں اس ویسے کافراں بھی آکھنا ہے اللہ اسی ویکھ لیا تے من لیا سانوں دنیا پہ نیکیاں کہ اس نیکی دا کوئی مل ہے گا
وہ حاکم چھپے رہ کے امتحان کر رہا ہے کہ میں نہیں دسنا، اس تو ویکھن دی جڑی گل ہے دماغ خراب ہوئے، رسول اللہ دے اعمال برباد کرنے، اس تو بعد نیکی حضور نے نہیں کرنی تو اور کی کرنا پھر جو رب ہی دس دیا، پھر اس نیکی دا کچھ وزن نہیں۔ نیکی دی قدر ساری جڑی ہے یؤمنون بالغیب کہ اللہ پاک فرماوندا سارا اجر اس پاروں من خشع الرحمن بالغیب، جنہاں نے رب نو ویکھیا بھی نہیں تو اس کو ڈر دے، ثواب تیدا ملنا۔ جدوں نے پردہ اٹھا کے سامنے آ جانا پھر کی نیکی ہونی ہے، پھر کافراں بھی ایمان لے آنا مگر دا وزن کوئی نہیں ہونا۔ اور ابن عباس رضی اللہ عنہ دے بارے کہندے کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ دے سی بھی حضور نے رب نو ویکھیا، یہ ترمذی چاہ جاندا، حاکم چاہ جاندا، گلاں کمزور ہے، مگر ابن عباس دی گل بھی لوگوں نے پوری نہیں نقل کی، انہاں کدی نہیں منہ آکھیا کہ رب نو آپ نے اکھاں نہ ویکھیا۔ صحیح مسلم اٹھا لو جتھے مرضی، ہمیشہ ہی کہندے رہے کہ رسول کریم علیہ السلام نے اپنے رب نو ویکھیا، مگر جدوں رب آندے کتنا ویکھیا، آندے سی لم یرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعین انما را بقلب، اکھاں نہ نہیں ویکھیا، دل نہ ویکھیا، جدوں دیاں قدرتاں ویکھیاں، نشانیاں ویکھیاں، یقین ود گیا، فرشتیاں نال ملاقاتاں، نبیاں نال جنت، نشانیاں ویکھیاں، دل نہ ویکھیا، اکھاں نہ نہیں ویکھیا۔ اس پاروں امام ابن قیم رحمۃ اللہ علیہ فرماؤندے اس سے صحابہ کرام دا اجماع ہے، پوری امت دے جننے نیک لوگ سی سارے متفق سی کہ کوئی رسول خدا نے رب نو نہیں ویکھیا نہ، اور یہ جڑا ابن عباس دا فرماؤندے وہ یار راہ بفادی، اکھاں دی گل نہیں سی کردے، دل دی کردے۔ ایتھے فرماؤندے کہ امام دارمی رحمۃ اللہ علیہ نے بیان کیتا کہ سارے صحابہ کرام دا اس اجماع، وقد حکا عثمان بن سعید الدارمی اتفاق صحابۃ علی انہ لم یرہ، 48 صفحہ دوسری جلد ہے زاد المعاد دی۔ امام دارمی فرماوندا کہ رسول اللہ دے سارے صحابیاں دا متفقہ فیصلہ کہ رسول اللہ نے اپنے رب نو ویکھیا، اینوں بھی کلیئر کرنا سی کہ نہ رب ویکھیا، نہ جوڑے سی، نہ عرش تے چڑھے، یہ ساریاں گلاں بناوٹی ہے، انہاں دا کوئی نہیں دین نال تعلق، یہ جعلی بنی ہوئی ہے، اسلام دے اندر انہاں دا کوئی وجود نہیں، نہ انہاں دی کوئی حقیقت۔ دین اسلام جو کچھ دسدا وہ بالکل ہور گلاں، انہاں چ ایک معراج دی رات دی گل پچھلے جمعے تواڈے سامنے بیان ہو گئی، وہ بھی بڑی ضروری سی، بھی 50 نمازاں فرض ہوئیاں پھر تھلے وہ گل تواڈے سامنے کھول دتی سی، نمازاں 5 ہی سی پہلاں، نہ بدلیاں تے نہ کٹیاں، صرف ثواب دے لحاظ نہ 50 سی، مگر رسول اللہ انہوں آندے نہیں میں 5 ہی پڑھنی نہیں، آپ دا کام نہیں سی، آپ نے کہا 50 بسم اللہ، ہاں مگر آخر تے رب نے راز کھولیا بھی ایک نیکی 10 گنا ہوندی ہے، 50 دے برابر ثواب ہے، میں اپنا فیصلہ کوئی نہیں بدلیا، 50 ہی ہے، ثواب تے ہے گیاں 5۔ تو موسیٰ علیہ السلام نے جدو آکھیا میں بڑی ازمائی دنیا، اللہ دے رسول علیہ السلام نہیں پڑھیاں جانیاں تسی جاؤ ہور کٹاؤ، حضور نے فرمایا مینوں شرم آؤندی ہے، اینی باری ہن کہہ لیا، یہ بیان کرن دا کی آپ دا مطلب ہے بھی جڑا ہن 5 ہی نہیں پڑھدا بے شرم نہیں کہنا چاہیے، ایتھوں جڑا گیا نا نقطہ یہ ہے بھئی یار 50 دی بجائے 5 ہے، ثواب 50 دا، تے 5 بھی نہیں پڑھنیاں تے اس مسلمان نوں ٹھیٹھ اور بے شرم نہیں کہنا چاہیے، بے حیائی کہنی چاہیے۔ اور اس پاروں اللہ دے رسول علیہ السلام واضح اعلان کیتا بھئی جیڑا بندہ نماز دی پابندی کرو، دی حفاظت کرو گا، اس دن قیامت دے میرے نال ہوگا، اس لیے نجات ہوگی، نور ہوگا، برہان ہوگا، اور جیڑا نمازاں دا پابند نہیں او دا حشر حامان، فرعون اور قارون دے نال ہوگا، یہ انہاں بے ایماناں دے نال اٹھایا جاؤ گا۔ میں نماز بھی اللہ دے سامنے نہیں پڑھنی، اس تو دین اسلام تے میرے بھائی ہر شے دی کوئی معافی ہیگی ہے، مسلمان دی کوتاہیاں برداشت ہے، مگر نماز دا چھڑنا دین تے ہے نہیں، یہ دا کوئی وجود نہیں۔ اے ہن آبادیاں پڑھیاں تے اسیاں نے چلو مسلماناں دا جنازہ پڑھ لو، مسلمانی نا دی کوئی شے خدا دی نہیں انہاں تے، اللہ دے رسول نے صاف کہتا بین لفظ والکفر ترک الصلاۃ، مسلمان بندے دے کفر دے درمیان لکیر جڑی نا جنوں پار کر دے کافر ہو جاندا، نماز دی تے ہیگی ہے، نماز جدوں چھڑدی پھر وہ اسلام دا کی لگدا، ہاں اور کسی جماعت دا ہی ممبر جڑا 3-4 اجتماع جنازہ ہے وہ آندے نوں خارج کرو، یہ کہدا ممبر ہے، کہدا رکن ہے جماعت دا، اللہ تعالیٰ 5 وقت اعلان کرائے ممبران، اور خاموشی نہ نہیں مناریاں تے چڑھ کے موذن اعلان کرنا اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ، ایک کلمہ من دے کہ نہیں سارے پڑھ دے لا الہ الا محمد رسول اللہ، منہ دے ہاتھ پھیر رہندے نماز لاؤندے کرنے والی گل ہے، اپنے خلاف ٹھپا بھی لوا لیں بھی اسی مننے ہیں کہ اللہ بھی ہے گا رسول بھی ہے گا، ہلے کوئی نہیں، حی علی الصلاۃ ہویا، حی علی الفلاح ہویا، قربان جائیے۔ سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ زخمی کرتے گئے، نماز پڑھاؤن لی کھڑے ہوئے، فجر دی نماز، اللہ اکبر دے کیا،
ظالم وچے چھپیا سی ابو لولا، انہیں خنجر زہر آلود کیتا سی، اگے ودیا پیٹ خنجر مار دیتا، آپ دی زبان انہیں نکلیا کتا مینوں کھا گیا، بے ہوش ڈگ گیا۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ اگے ہوئے، انہوں نے چھوٹیاں صورتاں جڑیاں سی پڑھیاں، پتہ لوگوں نہیں دور والوں لگا بھی کی بنیا نہیں کی بنیا، لوگوں جو حیران بے نماز حضرت عمر نے شروع کی سی، آواز عبد الرحمن نہیں آؤندی اور وہ صفاں چوں دی کسدا چلا گیا، 13 بندے زخمی کیتے جنہاں تو کئی بیچارے شہید ہی ہو، بڑی مشکل نہ قابو پایا گیا، پھر وہ بھی قتل ہو گیا۔ تو جسے زخمی سی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کئی دن زخمی حالت ہی رہے، خون وگدا سی۔ اتنے ہوں حوالہ یہ بھی دینا پہنتا، کئی جڑے نماز نہ پڑھی مینوں پیشاب آਉਂਦਾ نہیں دا، مینوں آ آਉਂਦਾ نہیں دا، پر تو یار دین دا کوئی بڑا ٹھیکیدار جے تو اللہ رسول آندے بیان دے تو پیشاب آਉਂਦਾ وگی جان دے۔ یہ حضرت سعید بن مسیب فرمایا تو ویکھے نا تیرے پٹاں دے دھار وگی جاندی تے تد بھی پڑھ، تو بہانے چھڈ خدا اگے چک، وہ جاندا جس حال تو ہے گا۔ حضرت امام احمد ابن حنبل رحمۃ اللہ علیہ تے جسے مشرف ظلم کردا سی اس زمانے دا بے ایمان ظالم ہے، 3 بادشاہیاں امام نے مار کھادی، روزانہ 10 بیت لگدے اور نواں جلاد ہوندا سی، ایسا نواں اودے کول بیت ہوندا سی تے ننگی پیٹ تے، اور جدوں چھڈدے سی زور دی نماز لئی خون وگدا سی، اور جا کے نماز پڑھدے تے ملا سرکاری جڑے سی نا حلوے کھان والے میری طرح ممبراں تے گلاں کر بیٹھے کہہ رہے امام دی نماز نہیں ہوندی، نماز نہیں ہوندی، یہ خون بگدا۔ امام نے آخیا احمد دی نماز نہیں ہوندی تے حضرت عمر دی ہوندی سی، ਉਹਦਾ ਜਿੰਨੇ ਦਿਨ ਖੂਨ ਵਗਦਾ ਰਿਹਾ ਤਾਂ ਉੱਦਾਂ ਹੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਰਿਹਾ, ਉਹਦੀ ਹੁੰਦੀ ਸੀ। ਅਤੇ ਨੇਕ ਲੋਕ ਆਉਂਦੇ ਅਤੇ ਇਮਾਮ ਮੁਹੰਮਦ ਨੇ ਅਦਬ ਦੇ ਤੌਰ ਆਖਿਆ, ਵਰਨਾ ਉਹਨੂੰ ਆਂਦਾ ਵੀ ਤੁਹਾਡਾ ਇਤਰ ਨਾ ਕੀਤਾ ਵਜ਼ੂ ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਮੁਕਾਬਲੇ 'ਚ ਅਹਿਮਦ ਦਾ ਖੂਨ ਜ਼ਿਆਦਾ ਪਾਕ ਹੈ। ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਲਈ ਮਾਰਾਂ ਖਾਂਦਾ ਉਹਦਾ ਖੂਨ ਰੱਬ ਨੂੰ ਪਿਆਰਾ ਕਿ ਤੁਹਾਡੇ ਵਜ਼ੂ ਚੰਗੇ ਲੱਗਦੇ ਰੱਬ ਨੂੰ। تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جیسے وہ زخمی حالت کی نماز پڑھتے تھی، ایک دن حال ہے ہو گیا چنگے پلے میں تو بیٹھے نمازاں چھڑ دیے، پھر شرم ہی آنی چاہیے نا۔ فجر دی نماز لوگ پڑھ کے آئے تو آپ نے پوچھا بھی نماز پڑھ لی ہے؟ ہاں پڑھ لی۔ پھر آپ کو کوئی غشی جی محسوس ہوئی، اس وقت آپ نے فرمایا کہ جس شخص نے نماز نہیں پڑھنی لا سہما فی الاسلام لمن لا صلاۃ لہ، جڑا بندہ نماز نہیں پڑھتا وہ اسلام پھر کہڑا حصہ کہڑا مسلمان ہے؟ تے نال پھر رب اگے دعا کی بے اللہ جے فیصلہ عمر دی موت دا ہو چکا تے مینوں اس تو پہلا موت دے دے تے میری کسے وقت دی نماز رہ نہ جاوے، میں نماز پڑھتا دنیا تو جاواں، نماز نہ چھڑ جائے تو پہلا اٹھا لا۔ اور اسے حال سے آپ کی نظر پئی جو نوجوان سی ایک جڑا آپ کی عیادت کر کے بڑی تعریف کر کے گیا تسی اینا عدل کیتا اینا انصاف کیتا، تو چھوکرا جسے مڑیا جوان تو آپ نے ویکھیا بھی وہی چادر زمین تے کس دی پرواہ کوئی نہ گٹیاں تو تھلے، تے آپ نے اس حال چ بھی آپ یہ حال ہے بے ہوش ہون ڈے، تو اس وقت مینوں آخیا پتر چادر جڑی ذرا گٹیاں تو تاں اٹھا لا، نالے کپڑا صاف رہندا نالے خدا راضی ہوندا، دین دا حکم ہے۔ اس تو یہو جہے بندے جڑے سی وہ سی اسلام دے خلیفے تے حکمران، انہوں دی حکومتاں قائم کر لی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے سی، کوئی آئے سی تخت بنا دیو تے مسلمان عورتوں دی عزتاں لٹیاں جان، غریب جڑے بیچارے نہیں آٹا لبا تے آ کے پوت نوں گولی مارتی، انہوں نے کہا غربت دا پھر یہی علاج ہے، باپ نے ہتھی ماری اخبار انہیں اپنے بچیاں نوں آ کے گولی مار دی، میں ڈھونڈ آیا نہیں کوئی لبا ہی ہے، اور میں تہاڈی غربت دا کی علاج کر سکتا۔ یہو جہے حال چ مسلمان صرف حلوے کھاندے رہتا، صلاۃ حضور نوں درود پہنچدا، تہاڈے درود دا جو حال ہے علامہ اقبال آندے تاراں داری یاد محمد رنگو بو، اور جدوں تیرے اندر نبی پاک دی کوئی رنگ بو نظر ہی نہیں آਉਂدا، آ درود خود میارا نام کیوں درود شریف پڑھ کے حضور دے نام تو خراب کرنا تے ناپاک کرن دی کوشش، کتھے وہ پاک نام تے کتھے تیری گندی زبان، پروٹھے کھان والا حلوے کھانا، کوئی شرم کر، کوئی دین دی فکر ہے جنوں دین مٹ گیا، دنیا ساری اسلام تے قیامت آ گئی، مسلمانوں نوں گولیاں مارن لگ پے، داڑھی والا بندہ جہاز بیٹھا تے ساری دنیا وہ وہندی ہے بھی یہ دہشت گرد ہے، آپ سارے حرامی دہشت گرد ہے، داڑھی والے دی شامت آئی۔ اس یہو جہے حال سے جڑے آرام نہ یہ آندے سنے جوڑے عرشاں تے چڑھ جان تے پرواہ کوئی نہ کرو، گناہ گارو نہ گھبراؤ، شفاعت ان کے گھر کی ہے، انہاں دی پھر یہی ہو سکتا بھی اللہ انہوں نے یا ہدایت دے یا ساڈے گھروں لا دے۔ یہو جہے ملا اور پیر لڑ کے مسلمانوں کھا گئے پی گئے، بالکل بہرے یک نختیر صد نختیر کی۔ علامہ اقبال لاش ایک تے کھان والے گد بہت، ایک گد کٹھے ہوئے جے وچے حکمران تے وچے سارے دربار بنائے، موجاں
ਕਈ ਹਜ਼ਾਰ ਦੀ ਕੁੱਤਿਆਂ ਦੀ ਜੋੜੀ ਆਉਂਦੀ ਹੈ ਪਾਕ ਪੜਨ। ਦੀਵਾਨ ਸਾਹਿਬ ਕੁੱਤਿਆਂ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਖੇਡਦੇ, ਇਹ ਨੇਕ ਲੋਕਾਂ ਨੇ ਦੱਸਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਤੁਸੀਂ ਜ਼ਾਗੋਂ ਕੇ ਤਸਰਫ ਮੇ ਉਹ ਕਾਬੋਂ ਕੇ ਨਸ਼ਮ, ਨੇਕ ਲੋਕਾਂ ਦਾ ਨਾਂ ਲੈ ਕੇ ਉੱਥੇ ਆਲ ਨੇ ਕਾਵਾਂ ਨੇ ਮੱਲੇ ਹੋਇਆ। ਉਹਨਾਂ ਦੀਨ ਦੱਸਿਆ ਅਤੇ ਦੀਨ ਲਈ ਮਾਰਾਂ ਖਾਧੀਆਂ। ਤੁਸੀਂ ਇਹ ਖੰਡ ਬਣਾ ਰਿਹਾ, ਬਦਮਾਸ਼ੀਆਂ ਨਹੀਂ ਤਹਿਖਾਨੇ ਬਣਾਏ ਹੋਏ, ਉੱਥੇ ਸ਼ਰਾਬਾਂ ਚੱਲਦੀਆਂ, ਦਾਤਾ ਦਰਬਾਰ 'ਤੇ ਜ਼ਨਾ ਹੁੰਦੇ, ਅਤੇ ਇਹਨੂੰ ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਅਦਬ ਹੈ। ਤਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਜੋ ਸੀ ਮਿਹਰਾਜ ਦੇ ਬਾਰੇ 2-4 ਗੱਲਾਂ ਆਮ ਮਸ਼ਹੂਰ, ਇਹਨਾਂ ਦੀ ਤਰਦੀਦ ਲਾਜ਼ਮ ਸੀ ਵੀ ਇਹ ਕੋਈ ਸ਼ੈ ਖੁਦਾ ਦੀ ਨਹੀਂ, ਇਹਨੂੰ ਫੈਲਾ ਦਿਓ ਦੁਨੀਆ 'ਚ, ਅਤੇ ਜਿਹਦੇ ਕੋਈ ਦਲੀਲ ਹਵਾਲਾ ਲਿਆਵੇ, ਜਿਹੜੀ ਕਿਤਾਬ ਹੈਗਾ ਨਾ ਸਬੂਤ ਪੇਸ਼ ਕਰੇ, ਔਰ ਅਗਰ ਨਹੀਂ ਤਾਂ ਖੁਦਾ ਦੇ ਦੀਨ ਕਿਸੇ ਨੂੰ ਹੱਕ ਨਹੀਂ। ਵਲਾ ਤਕਫੁ ਮਾ ਲੈਸਾ ਲਕ ਬਿਲਮ, ਜਿਹਦੀ ਦਲੀਲ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਲੱਗਣ ਦਾ ਕੋਈ ਦੀਨ ਹੱਕ ਨਹੀਂ। ਵਾਖਿਰ ਦਅਵਾਨਾ ਅਨ ਅਲਹਮਦੁਲਿल्लाहि रब्बिल आलमीन व सल्लल्लाहु तआला अला खैर खल्क़िही सय्यिदना मुहम्मद व आलिहि व सहबिहि अजमईन। अल्हम्दुलिल्लाह व सलामुन अला इबादिहिल्लज़ीना इस्तफ़ा। अल्हम्दुलिल्लाह, जज़ाकल्लाह। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला रसूलिहिल करीम सय्यिदना मुहम्मदिन व आलिहि व सहबिहि अजमईन। वाक़या मेराज के सिलसिले एक दोस्त का सवाल आ गया। जिब्रील अलैहिस्सलाम आए तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम सोए हुए थे। वापस अल्लाह ताला के पास गए, पाँव चूमने का हुक्म हुआ। क्या ये दुरुस्त है कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम को ऐसे ही जगाया गया था, फिर अर्श की तरफ लेकर गए? बहुत अच्छा किया, पूछ लिया। बिल्कुल मनकड़ अफसाना, कोई हकीकत नहीं, पर मर मर के उन्होंने जगाया, बड़ी अदब ना आप बनावटी किस्से, कुछ नहीं है हकीकत ना इदा हुई भी वो मुड़ के गया तो अल्लाह ने आख्या पाँव चूम। जितना नहीं अगे सुनते हटे जो बेसर तो बे पाँव जड़ा ना जिन्हों का कोई सिर पैर नहीं, हो गल्लां पिछले जुम्मे भी तुसीं सुनिया भी जिस आसमान ते गए दरवाज़ा खुलाउण की कोशिश की, उस वे दरबाना ने पूछा कौन है? उन्होंने कहा मैं जिब्रील है। नाल कौन है? मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आवा बहुत साल है। वो पुछते रहे भी इन्होंने बुलाया गया, जदों आंदा रहा बुलाया गया, फिर खुलदा रहा। इस तो किसी को खबर नहीं थी, ना कोई हूरां उत्ते कतारां बन के खड़ियां सी, ना कोई फरिश्ते खड़े सी, सलामियां सलूमियां कोलों बनाइयां, खबर भी नहीं सी दरबाना नूं किते हजूर नूं बुला के। हर वेड़ी पुछते रहे 7 आसमानां ते भी बुलाया इन्होंने? जिब्रील जो दसदे रहे भी हाँ बुलाया। ए सही बुखारी मुस्लिम तो कट के वेख लो, बनावटी गल्लां दा कोई फायदा नहीं। अल्लाह दे रसूल नूं जिहड़ियां शानां रब ने दित्तियां अपनी जगह ते, उहदे कोई शक शुबा सारी कायनात दा अल्लाह ने सरदार बनाया, रब दे हबीब है, महबूब है। और मैनूं तुहानूं हुक्म है भी इन्हां दे पिछे लगोगे तो बेड़ा पार होना नहीं, ते जन्नत नूं हुण जाण वाले रस्ते जिहड़े सील हो गए। किसी नबी दे मगर लग्या भी हुण गल नहीं बननी। हज़रत मूसा, हज़रत ईसा अलैहिस्सलाम एडे खुदा दे पैगंबर, एडियां उन्होंने किताबां मिलियां। अल्लाह के रसूल अलैहिस्सलाम ने फरमाया कसम है उस खुदा की जिहदे हथ मुहम्मद की जान है सल्लल्लाहु अलैहि वसल्लम। जिस यहूदी और ईसाई ने हुण सुन लिया कि मैं दुनिया नबी मुकर हो के आ गया तो मेरे ते ईमान नहीं लिया तो मर गया। कई मुसलमान भी चंगे पढ़े जी, उन्होंने भी नेकियां करते, सारे दीनों को रहे। कोई काफर भावें आसमानां ते उड़े भावें नेकियां, राही उहदी नेकी का मुल नहीं। हुण नेकी उस दा वजन है तो उहदी कदर है जिहड़ी मुहम्मद रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नहीं डाल। हजूर नूं छड्ड के कोई रस्ता फड़े फरमाया जन्नत कभी भी नहीं हो यहूदी ईसाई बढ़ सकता। मेरी आमद तो बाद हुण मूसा ईसा अलैहिस्सलाम की शरीयत की की हैसियत है? ख़त्म। और इस ते हज़रत ईसा अलैहिस्सलाम भी आउणगे हजूर की शरीयत की पैरवी करन। ए बीमार भी हो गए 2 साथी, एक तो बड़ी दूरों कुवैत चों वेखो असगर ने पैगाम भेजा, असगर इस्माइल कुवैत वाले के मैदे में बहुत शदीद दर्द है, कोई चीज़ हजम नहीं हो रही हैं। उन्होंने कुवैत से फ़ोन किया कि मियाँ जी को कहें कि मेरे लिए जुमा की नमाज के बाद सूसी दुआ फरमाएँ कि अल्लाह मुझे सेहत और तंदरुस्ती है ताकि मेरा साया मेरे अजीज़ों पर कायम रहे, आमीन। अच्छा दूसरा ये भी बीमारों के लिए खुसूसन मियाँ ताहिर साहब और हमारे हमसाए मलक चाय वाली की बीवी के लिए इंशाअल्लाह बीमारों लिए दुआ करें। मौलवी फ़कीरुल्लाह साहब का ऐलान है
کہ تاریخ دعوت و عظیمت حاضر خدمت کا اعلان کر دیں۔ اس کتاب کا اعلان بھی کھڑی کنی واری تھی سن چکے کہ عالم اسلام دے بہت عظیم بزرگ چوٹی دے بندے جنہاں چو بہت سارے مودودی صاحب بھی چلے گئے، انہوں دے ساتھیاں تو ہی سی سید ابو الحسن ندوی رحمۃ اللہ علیہ۔ تو تاریخ دعوت و عظیمت 7-8 جلداں جے نہیں اگے تسی لے سکے تو جنہاں دی جیب چ نہیں ہے نہ گنجائش رہو نہ یہ کتاب لو، تاکہ رسول کریم علیہ الصلوۃ والسلام تو بعد جنہاں نے اس امت دے اندر دعوت اور عظیمت حجریاں نہیں بڑے میدان سے نکلے اور جھنڈا دین دا اٹھا کے کام کیتا نا، پاویں وہ کسے میدان جرنیل ہے صلاح الدین دی طرح، شاعر ہے مولانا رومی کی طرح، حدیث دے عالم ہے، فقہ دے عالم ہے، مجاہد الثانی ہے، شاہ ولی اللہ بعد سید احمد شہید المجاہدین ہے، بالکل ایسے بندیاں دی تاریخ دعوت و عظیمت کہ جنہاں دین دی دعوت دیتی ہے اور جنہاں ہمت تو کام لیا بے حجرے ملن والی گل نہیں، نکل کر خان کاہوں سے ادا کر رسم شبیری کہ فقر خان کاہی ہے فقط اندوہ دلگیری۔ حجرے کردے رہنا کی بننا، میدان سے نکلے چلو جانا دے گا یا کامیاب ہوئے۔ ایسی کتاب ہے خریدو گے تو پڑھو گے کہ تہاڈا ایمان جڑا دن بدن انہوں نے کئی گنا روز دا ترقی کردا جانا۔ بندے تے ہو جائے ہوئے اسلام جڑے یار حضور تو بعد جھنڈے نوں نیواں نہیں ہون دیتا ہوئے۔ بالکل تاریخ دعوت و عظیمت یہ بھی پڑھن دی ہے تو دعا بھی انشاءاللہ کرنی ہے کہ اپنیاں نمازاں چ دعاواں عالم اسلام لی دعا نو حصہ بناؤ اپنی عبادت دا کہ مسلماناں تے جڑی ہن قیامت آئی 1400 سال تک یہو جہا دور نہیں آیا، بڑے بڑے ظلم دے کیتے کافراں نے تے ساڈے تو بگڑے اٹھتے رہے، پر ایداں دا جڑا نا تہیہ ہی کفر نے کر لیا بھی مسلمان رہ نہیں گئے، دین والے جڑے مٹا دینے ہیں۔ اور مینوں حیرانی ہوئی جدو پیر کرم شاہ دے مدرسے دا معائنہ کیتا امریکی سفیر نے پاکستان دا، انہوں نے سند دیتی کہ ہاں سارے مدرسے جڑے اتنے دہشت گردی پڑ، یعنی کافراں نوں ہن وکھا کے تسی تصدیقاں کراؤندے پھردے جے بے کافر راضی ہے بے مدرسہ ٹھیک ہے، انا للہ و انا الیہ راجعون۔ اور ہن صدر بش کولوں پوچھنا بھی کہڑا نصاب اسی پڑھائیے کہڑا نہ پڑھائیے، ایتاں تک انہوں نے دسنیاں بھی اساں پڑھاؤن دینیاں تے نہیں پڑھاؤن دینیاں۔ اداں دی قیامت اسلام تے کدی آئی تو اس تو جے ہور نہیں تے اللہ دے کے گڑ گڑاؤنا تے نہ ظالماں تو نجات لی دعا کرنی تے ساڈے سراں تے جڑے بہ گئے انہوں دے ایجنٹ تے چیلے انہاں کو ارباں ڈالر کھا کے کتاباں لکھ دے فلانا میں پڑھایا سی تے انہاں لیا، وہ غریب مسلمان عورتاں تے بچیاں نہ کی ہویا تے انہاں نے ٹھڈ بھر لے اپنے، انہاں تو اللہ ساڈی جان چھڑا دے جے اسی کچھ نہیں کر سکتے، تو تے قادر مطلق ہیں، عزیز الحکیم ہیں، غالب ہیں، تے کوئی ایسے بندے بھیج ہن تے پاویں طالبان چنگے تے پاویں ماڑے ہیں نا، کچھ خامیاں ہون گیا مر میں کئی بندے دونوں نے مولوی صاحب اسی جانے طالبان ہی آ جائے اے جڑیاں ہے نا سیڑیاں توڑن ننگیاں، اے عورتوں کے منہ سے تیزاب پاؤن بے پردہ، تنگ آ گئی دنیا، بے حیائی اور بدکاری اینی پھیل گئی ہے کہ کوئی حد نہیں نظر آتا بھی سوائے ہو جا انہوں نے ڈنڈے پھیرن والے کوئی حد نہیں معلوم۔ تو اللہ تعالیٰ بہرحال دین دا کم جڑا کوئی کر رہا ایک تو انہوں صحیح رستہ سجاوے، اگر وہ بھی کم کوئی خامی ہے تو اللہ انہوں ٹھیک کر دے، تے دوجا مدد فرمائے دین اسلام دا غلبہ جڑا نا تو بغیر اسلام کوئی نہیں، اسلام بلا سیاست اے فکرہ میرا لکھ لینا دے، اسلام نہیں وہ ہندو مذہب ہو سکتا، یہودی ہو سکتا، کافران دا دین ہو سکتا، کسے بنو امیہ تے عباسی ظالم حکمران دا ہو سکتا، اسلام نہیں ہو سکتا۔ اسلام تے نمبر اول گل ہے کہ سیاست تے قبضہ کر، حکومت ملک کی جڑی ہے دیندار لوگوں کے قبضے چ ہوئے، اتنے حضرت عمر بیٹھا ہوئے، اتنے حضرت ابوبکر بیٹھا ہوئے، اے اسلامی حکومت ہے تے اسلام ہے۔ اگر حکومت ساڈے ہاتھ نہیں پاویں ولی ملک رہندے نا تو تہجداں پڑھدے کھ بھی نہیں انہاں دا دین، اسلام بغیر سیاست بے دینی ہو سکتی، اسلام نہیں ہو سکتا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منهم والاموات، اللہم انصر الاسلام والمسلمین واخذل الکفرۃ والمشرکین۔ عباد اللہ ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔